بسم اللہ الرحمن الرحیم۔ اور بلا تاخیر میں تھوڑے سامنے خطاب دے واسطے اج ساڈے پہلے خطیب نوں میں دعوت دینا فاضل نوجوان واضح شیری بیان جناب حضرت مولانا عبدالسلام آسم صاحب تشریف لے کے آندے نے اور اپنا خطاب سانوں سنا دے نے۔ تشریف لے کے آ رہے نے قاری عبدالسلام آسم صاحب۔ ان الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ هو الذی لم يزل علیما قدیرا حيا قيوما سميعا بصيرا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وما الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا محمد کی غلامی کہہ دو صلی اللہ علیہ وسلم محمد کی غلامی دین حق کی شرط اول ہے محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اس میں ہو گر خامی تو ایمان نامکمل ہے اور جب تک نہ میں کٹ مروں خواجہ یثرب کی حرمت پر خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ اللہ تعالی دی حمد و ثنا نبی مکرم آقا انعامدار احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم درود و پاک تو بعد حضرات السامعین، میں ایک بہت عرصے تو بعد اس گاؤں دے اندر مینوں اللہ تعالی نے آن دا موقع فراہم کیتا ہے۔ میں چھوٹا جیسا اپنے ابو نال جلسہ سننے واسطے آیا سا ایک دفعہ۔ آج اس مالک نے
مینوں تہاڈے سامنے کچھ بیان کرن دی توفیق نصیب بخشی ہے۔ اس مالک اگے اے دعا ہے، او اللہ جو بات بیان کیتی جائے سانو سب نو عمل دی توفیق نصیب فرمائے۔ حضرات، جس بندے نو بھی پوچھ لو بھائی تو مسلمان ہے، نبی پاک علیہ السلام نال تینوں کنی کو محبت ہے، ہر بندہ ہی کہندا ہے کہ بھائی مینوں نبی پاک نال بڑی اخیر درجے دی محبت اور بڑی عقیدت ہے۔ کسے پنگی تے چرسی کو پوچھو بھائی تینوں نبی پاک نال کنی کو محبت ہے، وہ بھی یہ گل کہے گا کہ مینوں نبی پاک نال بڑی محبت ہے۔ اور کسے بے نماز کو پوچھو تینوں نبی پاک نال کنی کو محبت ہے، یہ گل وہ بھی کہے گا کہ مینوں نبی پاک نال بڑی محبت ہے، میں سچا عاشق رسول ہاں۔ حضرات، کیا یہی محبت دی کسوٹی ہے؟ کیا یہی محبت دا معیار ہے؟ کیا یہی محبت دا پیمانہ ہے؟ نہیں۔ محبت کیا ہے؟ محبت اے ہے جس چیز تو پیغمبر علیہ السلام روک دے گئے اتھو رک جائیے، جدا حکم دے دیتا او کر کے دکھا دئیے۔ محبت اے ہے نا کہ جس وقت شراب حرام ہوئی اور جنہاں نے اپنے منہ دے اندر شراب دا گھٹ بھریا ہویا سی، حلق دے اندر انگلی ڈال کے انہوں نے وہ بھی کہہ کر دیتی۔ محبت اے دا نام ہے پیغمبر نے حکم دیتا تے گلیاں دے اندر شراب دا سیلاب آ گیا ہے۔ محبت اے دا نام ہے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے عبداللہ قید رضی اللہ تعالی عنہما اپنا اتلا بٹن نا اکثر کھلے چھڑ دے۔ لوگ پوچھتے جناب تو ہڈا بٹن اکثر کھلے رہندا ہے، کی وجہ ہے؟ کہندے کہ میں نبی پاک علیہ السلام نو ویکھیا آپ دا بٹن بھی کھلا سی۔ جد نال محبت ہوئے انسان ان دی ہر ادا نال پیار کردا ہے، اے ہے محبت دا پیمانہ، اے ہے محبت دا معیار، اے ہے محبت دی کسوٹی۔ جناب علی رضی اللہ تعالی عنہ سواری تے سوار ہون لگے تے مسکرا پے۔ پوچھن والے پوچھیا حضور سواری تے سوار ہون لگے مسکرائے دے گل بھی کوئی نہیں ہوئی، وجہ کیا ہے؟ سانو بھی دسو، اسی بھی تہاڈے نال خوشی میں شریک ہو جائیے۔ انہاں کیا خوشی تے کوئی نہیں، مینوں کیڑا آسان آندا سی، میں تے سواری تے سوار ہون لگا اس واسطے مسکرایا کہ میں نبی پاک نو دیکھیا آپ سواری تے سوار ہون لگے مسکرائے سن، مینوں آپ دی یاد آئی تے میں بھی مسکرایا۔ محبت اے دا نام۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حج تے سفر تے جا رہے نے تے قافلے والے نے کہا رک جاؤ، قافلہ رک گیا، سواری تو اترے، دور جا کے ایک چاڑی دے قریب بیٹھ کے پھر واپس آ گئے۔ پوچھن والے پوچھا حضور تسی قافلہ روکیا ہے، گئے دے اٹھ کے بیٹھے دے پھر اٹھ کے آ گئے دے، معاملہ کیا ہے؟ کہندے کہ مینوں کوئی حاجت نہیں سی، میں نبی پاک علیہ السلام نو دیکھیا آپ نے او فلاں مقام تے قضائے حاجت فرمائی سی، میں تے صرف آپ دی محبت جو اس جگہ تے بہ کے اٹھ کے آ گیا۔ اے دا نام ہے محبت، اے دا نام ہے عقیدت۔ کھوکھلے دعوے محبت نہیں۔ کانفرنس کروا لینا بڑا آسان ہے، لیکن جو بات کہی جائے ادھے تے عمل کرنا بڑا مشکل ہے۔ ہر بندہ ہی دعوے دار ہے جی میں بھی نبی پاک دا محب ہاں، میں بھی سچا عاشق رسول ہاں، میں سچا محب ہاں، مینوں بڑی عقیدت ہے، مینوں بڑی مودت ہے۔ مودت کس دا نام ہے؟ عقیدت کس دا نام ہے؟ آؤ ذرا اسی اپنے سب دا جائزہ لے لئیے، محبت کدا نام ہے اور اسی کتنے کھڑے ہاں۔ محبت دی مثال نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے میرے صحابہ او جو بندہ آ رہا جدا نام خریم اسدی، آقا فرماندے نے نعم الرجل
نعم الرجل خریم الاسدی، آقا فرماندے نے اگر کسی نے چنگا بندہ ویکھنا ہے، اگر کسی نے بیبا بندہ ویکھنا ہے، اگر کسی نے اچھا بندہ ویکھنا ہے، لوگوں تے او خریم اسدی پہ آندا جے، او خریم اسدی نو ویکھ لو، اگر اے دے اندر دو کمیاں نہ ہوون تے اے دے رنگا چنگا بندہ کوئی نہیں، اگر ان دے اندر دو خامیاں نہ ہوون اے دے رنگا بیبا بندہ کوئی نہیں۔ او دو کمیاں آپ نے کیڑیاں دسیاں؟ آپ نے فرمایا اے دے بال اے دے کندیاں تو زیادہ لٹک دے نے، اگر بال کٹوا کے کناں دی لو تک کر دے وے، اور اے دی شلوار اے دا تیبند ٹخنیاں تو تھلے چلے جاندہ ہے، اگر اپنے تیبند تے کنٹرول کر لوے اور اپنے بال کناں دی لو تک کروا دے وے تے خریم اسدی رنگا چنگا بندہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر کبیر۔ اور یہ بات صحابہ نے خریم اسدی تک پہنچا دی تھی، اور خریم اسدی نے کی کیتا؟ انہوں نے ساڑھے مزاج دے مطابق انج کیا کیتا ہونا ہے، چلو نہ شلوار چوک لی تھوڑی، چلو جی گٹیاں تو تھوڑی اچھی کر لینے ہیں، نبی پاک بھی خوش ہو جان گے، چلو وال تھوڑے کٹوا دینے ہیں جی، چلو گزارا کر لینے ہیں، جویں اسی ٹویاں چ مچھلیاں پھڑی دیاں، پتہ سارے مسئلہ نہ ہوتا ہے، پھر بھی کہی دا مولوی صاحب انج کر لینا جائز ہے، اینا کو کر لئیے، کنی کو شلوار اچھی رکھنی چاہیے دیئے بھی آج جی کمیٹیاں جی جڑیاں پیدیاں نے، کمیٹیاں جائز نے، بولی والی کمیٹی، قسطاں دے چیزاں لینیاں جائز نے، بینک وچ فلانا فلانا کون کھلونا جائز ہے، سارا پتہ ہوندا ہے بھی سب نجائز کم ہے، لیکن اسی جویں ٹویاں چ بنی اسرائیلی کا طرح مچھیاں پھڑنے ہاں۔ نبی دے صحابہ نے ایویں ٹویاں چ مچھیاں نہیں پھڑیاں۔ عقیدت کی دا نام ہے، محبت کی دا نام ہے، سچا عشق کی دا نام ہے۔ میں او دس دیا ہاں، حدیث دے الفاظ اے نے فَأَخَذَ السُّنْفُرَاتَ، خریم اسدی نے چھری پکڑی ہے، کینچی بھی ہتھی نہیں آئی، کینچی بھی نہیں ملی، چھری ہتھی آئی ہے، اور اس چھری دے نالی اللہ دے پیارے پیغمبر دے صحابی خریم اسدی نے اپنے بال بھی کٹے، کناں دی لو تک کر دیتے نے، اور اپنی شلوار اپنا تیبند وہ بھی کنہ اونچا کیتا ہے۔ حدیث دے الفاظ نے الا انصاف الساقی، خریم اسدی نے اپنی شلوار کوئی گٹیاں تو اونچی نہیں کیتی، بلکہ ادھی پنڈلی تک پینچے ہی کٹ دیتے ہیں۔ یہ دا نام ہے محبت، یہ ہے عقیدت، یہ ہے محبت دا معیار۔ اور پھر محبت دی بات کر دے ہیں، سنو نبی دے محبت، نبی دے صحابہ نے نبی دے رال محبت دا کیویں اظہار فرمایا۔ نبی پاک علیہ السلام نے آپ نے منع فرمایا کہ سونے دی انگوٹھی نہیں پہننی، سونے دی انگوٹھی نہیں پہننی۔ ایک صحابی نے اپنی انگلی دے اندر، توجہ میری طرف، اپنی انگلی دے اندر سونے دی انگوٹھی پہنی ہے، آپ نے فرمایا میرے صحابی اللہ نے سونا مرداں تے حرام کیتا ہے، اے انگوٹھی اتار دے۔ اور صحابی نے کی کیتا؟ نبی پاک نے انگوٹھی تو منع فرمایا، انگوٹھی اتار کے مسجد نبوی دے صحن اندر سٹی ہے۔ حدیث دے الفاظ نے 3 دن تک مسجد نبوی دے اندر انگوٹھی پئی ہے، نہ کسی صحابی نے اٹھائی ہے، نہ او صحابی نے اٹھائی ہے۔ آپ نو معلوم ہویا، آپ نے پوچھا میرے صحابی انگوٹھی کسی عورت نو پہنا دے سونا تے کم آ سکتا ہے؟ اس نے کہا کہ اللہ دے رسول جیڑی انگوٹھی اور جیڑا سونا میری انگلی دے اندر تسا پسند نہیں کیتا، میں بھی پسند نہیں کردا کہ او سونا میری کسی عورت دے انگلی میں چلا جائے۔ یہ نام ہے محبت، یہ نام ہے عقیدت۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ
وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ. اللہ اکبر کبیرہ. اللہ دا قرآن کہندا ہے لوگو محبت دا معیار اے آ, محبت دی کسوٹی اے آ, جیڑی چیز پیغمبر دے وے او لے لو, جتھوں روک دے وے اوتھوں روکتے وکھا دے وہ. جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے کہندے کی نے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن القضاء. آقا دے صحابی فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سانو قضا کرن تو منع فرمایا. پوچھن والے پوچھا حضرت جی قضا کینو کہندے نے؟ دسن والے دسیا. عبداللہ ابن عمر فرماندے نے قضا اینو کہندے نے اپنے سر دے کچھ والاں نو منڈوا دینا اور کچھ وال رکھ لینا, ادھا سر منڈ دینا ادھے وال رکھ لینا. یا جے میں سانو ساڈے ہاں اج کل نوجواناں دی کٹنگ. اللہ اکبر کبیرہ. عبداللہ ابن عمر فرماندے نے نبی پاک علیہ السلام نے ایسی کٹنگ کروان تو ایسا سٹائل بنان تو منع فرما دیتا. میں دسنا چاہنا اے میں گل جس گل تے میں جس نقطے تے بات کرنا چاہنا اور لوگو اج سانو آسٹریلین کٹنگ یاد, ہندوستانی کٹنگ یاد, دبئی دی کٹنگ یاد, افریقی کٹنگ یاد, افغانی تے ایرانی کٹنگ یاد. اگر نہیں سانو کٹنگ یاد تے محمدی کٹنگ یاد نہیں. اگر کوئی کٹنگ نہیں یاد تے محمدی کٹنگ نہیں یاد. ہر کٹنگ, ہر ڈیزائن, ہر سٹائل کسی دا بیٹا ہے, کسی دا بتیجا ہے, کسی دا بھانجا ہے, ہر کسی نے اپنا اپنا ڈیزائن بنایا. نبی پاک دی حدیث دیاں دھجیاں اڑ دیاں اڑ جا, لیکن پھر بھی سچا عاشق رسول ہے, پھر بھی سچا محب ہے, محبت دا اے معیار ہے. اللہ اکبر کبیرہ. محبت دی معیار دی بات کرنے ہیں. نبی پاک دے صحابی نے حضرت ابو دہدہ رضی اللہ تعالی عنہ, کہہ دو رضی اللہ تعالی عنہ. ایک صحابی آئے آ کے کہندے نے اللہ دے رسول او فلاں میرا جو بھائی ہے اوندا باغ تے میرا باغ اس طریقے اکٹھا ہے, ساڑیاں دیواراں سانجیاں نے, تے میرے رقبے دے اندر او دی کھجور دیاں ٹہنیاں اس طریقے لمکدیاں نے, کھجوراں ڈگدیاں نے, بچے کھا لیندے نے, اے آ کے منہ چوں انگلی مار کے کر لیندا ہے. ایدہ کو حل کر دیو, میرے کو جو لینا سو لے لوے, میں کھجور خرید لینا, جڑی رقم مانگدا ہے لے لوے. آپ نے اس نے بلایا, آپ نے فرمایا او بھائی اے کھجور اس نو وقف کر دے, کھجور تو اینو دے دے, میں تینو جنت دی کھجور دا وعدہ کرنا. اس نے کہا اللہ رسول اے کھجور میرے بڑا فائدہ دین دی, اے کھجور میں نہیں بیچنا. آپ نے بات ختم فرما دیتی. اے بات چلدی چلدی پہنچی صحابی حضرت ابو دہدہ رضی اللہ تعالی عنہ تک. ابو دہدہ گئے فوری ان کو, او بھائی نبی پاک تے نال کو سودا کر رہے سن؟ ہاں کر رہے سن. سنیا وہ سودا نہیں ہو سکیا؟ ہاں نہیں ہویا. تو جے سودا میں تے نال کر لواں تو تو کر لے. کیویں کرے گا؟ میں تینوں اے دے بدلے اپنی کھجور دینا, تو کھجور نہ میرا تبادلہ کر لے. اس نے کہا کہ میں نہیں. بات چلتی گئی, اینتے اس کو فکر لگی ہے, نبی دی محبت اے ہے, فکر لگی ہے کہ میں جنت دی کھجور دا حقدار بن جاواں. اس نے کہا کہ او میرا باغ دیکھ رہے ہیں, اگر میں تینوں سارا باغ دے دے ماں تے ایک کھجور تم مینوں دے دے. کہندا پھر تو ٹھیک ہے, سودا ہو گیا. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول دوڑے ہوئے آئے, کہندے کی نہیں, ابو دہدہ کہندے نہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جیڑی کھجور دا سودا تسی کر رہے سی او سودا تسی تے نہیں کر سکے, لیکن ابو دہدہ سودا کر کے آ گیا. لیکن میں اے چاہنا تسی جیڑا وعدہ او دے نال جنت دی کھجور دا کر دے پیسی, ہن اپنی مبارک زبان دے وچوں ایک دفعہ اظہار کر دے وہ نا, ابو دہدہ جا تیرے واسطے بھی اوہ جنت دی کھجور ہے. آپ نے فرمایا میرے صحابی ابو دہدہ میں دیکھ رہا ہوں تیرے اس عمل تے اللہ اتنا راضی ہویا, اللہ نے جنت دی کھجور بھی تینوں دیتی ہے
ओदियां टहनियां भी बड़ियां लंबियां लंबियां, ओंदे खोशे भी बड़े बारी बारी। यह है मुहब्बत। नबी पाक दी एक बात दे उत्ते पैरा दिता है, आप दी चाहत नू चाहत समझा है, आप दी बात नू बावजन कीता है, आप दी बात दी वक़्त पैदा कीती है। और सौदा अबू दहदा ने कीता और बात खत्म नहीं हुई। अपने बाग चो गए, बारे खलो के वादा पे देंदे उम्मे दहदा और कर्मा वाली कहंदी है अल्लाह अल्लाह अल्लाह। ऐसियां बीबियां जिन्हें तरबियत भी नबी पाक अलैहिस्सलाम ने फरमाई है। वो कहंदी की गल बन गई, किवें बहुत उच्ची उच्ची आवाज़ां लगा रहे जे। कहा कि जेड़े कोई कपड़े को भांडे है ने लैके बाहर आ जा, ये बाग हुण अपना नहीं रह गया। सारी गल सुनाई कि मैं ऐसी के इस बाग दे बदले नबी पाक अलैहिस्सलाम दे ज़ुबाने मुबारक दे विचों जन्नत दी खजूर दा सौदा कर आया। बीबी नबी मत्थे ते शिकन नहीं बनाए, मत्थे ते बट नहीं पाए, मत्थे ते पसीना नहीं आया, परेशान नहीं हुई, कोई गाल गुलामा नहीं उन्होंने दिता, कोई ताने नहीं दिते, कोई आहू बका नहीं कीती, कोई शिकवा शिकायत नहीं कीती। कहा कि जो नबी पाक ने सौदा कीता अबू दहदा सुथरा कीता है। अल्लाह अकबर कबीरा। ऐसियां बीबियां की तरबियत भी होनी चाहिए और जिन्होंने फिक्र होए नबी पाक की मुहब्बत दी, जिन्होंने फिक्र होए जन्नत दी। अल्लाह अकबर कबीरा। मैं बात खत्म करने की तरफ आ रहा हां। बात यह है नबी पाक अलैहिस्सलाम नाल मुहब्बत दा दावा सब नू है। मैं जरा सब दा ईमान दा टेंपरेचर चेक करना चाहना कि साडा ईमान दा टेंपरेचर कितना है। आपने फरमाया बिलाल, या बिलाल अरिहना बिस्सलाह। ओ बिलाल जरा खड़ा हो, अजान पढ़, अजान पढ़, नमाज दा वक्त हो गया है। अपने पैगंबर नू सुकून पहुंचा, अपने पैगंबर नू सुकून पहुंचा। बिलाल अजान पढ़, तेरे और मेरे पैगंबर दा सुकून नमाज अंदर है। आपने फरमाया तीन चीज़ां नाल मैनू मुहब्बत है। और आका फरमांदे ने अन्निसा वत्तीब वहजुइलत कुर्रतु ऐनी फिस सलाह। मैनू औरत दी जात नाल मुहब्बत है। ओ बेटे दे रूप अंदर होए, ओ बीवी दी रूप अंदर होए, मां दे रूप अंदर होए, औरत दी जात नाल मैनू मुहब्बत है और मैनू खुशबू नाल मुहब्बत है। और आपने फरमाया अल्लाह ने नमाज नू मेरी अखां दी ठंडक बना दी है। नमाज नू आपने फरमाया अखां दी मेरी ठंडक अल्लाह ने बनाया है। और आप फरमा रहे ने बिलाल उठ यार अजान पढ़, अपने पैगंबर दे दिल नू सुकून पहुंचा। और नबी दे मुहिब्बान दा और नबी दे दावत इश्क दा दावा करने वाला सुकून किंदे अंदर है। और मेरे नौजवान भाइयों, और मोबाइल नू इस्तेमाल करने वालों, सुबह भी अजान होंदी है, नींदी आगोश अंदर, जोहर होई 11 दे अंदर, असर होई कारोबार दे अंदर, मगरब होई दस्ते दे अंदर, इशा होई बिस्तर दे अंदर। और मैं बातें कर रहा हूं। अहलन व सहलन मरहबा। शेख मोहतरम की तबीयत ठीक नहीं, जिसकी वजह तो मैनू ये हुक्म है मैं अपनी बात को खत्म करा। आखिरी बात और आखिरी अल्फाज सुनो मेरे भाई। मुहब्बत इस बात का नाम है जिस चीज का आपने हुक्म दिता उसनु मन के बखा दईए, जिस चीज तो रोकया उस तो रोकते बखा दईए। यही मुहब्बत है, यही मुहब्बत का मयार है, यही मुहब्बत का पैमाना है, यही मुहब्बत की कसवटी है। सिर्फ दावे, सिर्फ आपने मुहब्बत का इजहार काफी नहीं, आपने मवद्दत का इजहार काफी नहीं, ये मुहब्बत की कसवटी नहीं, ये मुहब्बत का पैमाना नहीं। रब तआला मैनू और तुसा अहबाब नू इस बात से अमल दी तौफीक नसीब फरमाए।